کی سڑدا پیا، چھڈ دے۔ اینی اک ساری گل اے۔ ایویں ڈردی پئی اے۔ منہ انج کیتا سی کہ جیویں میز تے استری پئی ہوندی ایہنے کڑاہی چکن لگیاں، گرم اے کہ۔ میرے بننے آ، توں چار۔ تے میں ای چک کے لے آیا ماں۔ دیکھو تے سہی، استری ورگا۔ استری ورگا منہ اے ایہدا۔ استری وی پرانی چائنا دی۔ لو امی جان، ہن اگ وی سیکو تے نال بادشاہ دی کوئی گل سناؤ۔ جدوں سون لگو، منجی دے تھلے کہوو تاں منجی دے تھلے کر دیاں گے اگ، تہاڈی کمر نوں سیک آ جائے گا۔ کمر نوں سیک کی گھٹ ہونا، منجی سڑ جانی۔ ہاں سچ، منجی نیویں اے امی تہاڈی، ایتھے بہہ کے سیک لو۔ تھلے دوسرا کڑاہیا رکھ لیا وی اس طرح ڈھوئی نوں سیک پہنچدا۔ ددھ لین چلے امی۔ ڈھوئی دے تھلے نا رکھ لیا کڑاہیا، یعنی منجی دے تھلے، وی ڈھوئی نوں سیک پیندا رہو گا، ٹھنڈ سی۔ اور آرام نال نا سیکدا سیکدا اوہناں نوں پتا ای نہیں چلیا، سو گیا۔ جدوں ستے ستے نا منجی دھک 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 کے اخیر تے اگ لگ گئی، منجی نوں وی اگ لگ گئی، بسترے نوں لگ گئی، نال ای آپ وی سڑ بھج کے مک ہاں، مینوں لگدا اوہنے بوٹی پیتی سی نا۔ میں قسم نال خبراں چ سنیا سی گا۔ اوہ وی جھوٹ بولدے۔ خبراں پاکستان دی تینوں پتا کدی سچیاں ہوئیاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ کی کرن لگ گئی؟ پچھ کٹن لگی۔ میں ایتھے پچھ مارنی آ نا، تے فیر مشکل ہوندی اے نا، تے چلو ایتھے وائپر دے وچ پا کے تے فیر پھیرنی آ۔ ہاں، ایہہ بس۔ وی اینا بڑا سوراخ نہیں نا۔ سوراخ زیادہ نہ کر لئیں۔ بڑا ای ہو گیا۔ چلو۔ مینوں امید ای ایہی سی تیرے تے۔ فیر نہیں تے میں۔ ہیں؟ فیر نہیں تے میں۔ پچھ جیہڑی نا نہیں لگدی ہیگی، ایہدا طریقہ جیہڑا نا زبردست آ۔ اس طریقے نال ایداں پچھ چلے وی نا۔ پھس گئی۔ فرش دوجا ہووے نا، فیر ایہہ بھج بھج کے۔ تے ایس فرش تے بھج بھج کے ایہنوں چلنا چاہیدا کہ فرش تے آپاں لیرو لایا اے۔ چلو، مٹی مٹی تے چگی جائے گی نا۔ جدوں مٹی چکی گئی، فیر کی رہ جانا؟ تینوں طریقہ نہیں آ رہیا لان دا، تدے پچھ ای پھس جاندی اے۔ لو جی، الحمدللہ جی، پوچی میں جیہڑی نا ایدھرلی تھڑی تے وی لگا لئی اے، کمرے چ وی لگ گئی، ایہہ والی تھڑی چ وی لگ گئی۔ ہن رہ گیا جی کچن، تے جیہڑی پوچی لاندے لاندے نا منجی دے تھلے، تے ڈنڈا ای ٹٹ گیا۔ تے 100 روپے دے وچ نا، 100 روپے چ اینے کو ای کم ہوندا وا۔ تے اینے دن رکھیا ہویا سی تے اج ای استعمال کیتا تے اج ای ٹٹ گیا۔ پہلی واری 100 روپے۔ میں اگے مقدس نوں کہہ رہیا سی، میں کہیا 100 روپے دا وائپر واہوا دن چل گیا، لیکن اسیں استعمال ای نہیں کیتا، اج ای کیتا، اج ای ٹٹ گیا۔ ہاں۔ اتنی مٹی ہوئی پئی۔ چل ایہنوں ہن دھو لا تے ہتھ وی دھو لا تے کڑی نوں جیہڑا اے نا کپڑے شپڑے پوا دے۔ جی، جیہڑی وی چیزاں لے کے آئی سی اپنی بیٹی واسطے تے خوشی نال میں کہیا چلو اوہ وی اج استعمال کردی آں۔ تے نال سوٹ جیہڑا نا میں اپنی بیٹی واسطے نا پہلے دا لے کے رکھیا سی، میں کہیا اوہ وی پوانی آں۔ تے سوٹ جیہڑا، یعنی کہ ہر چیز نویں پاواں گے نا، ٹوپی وی، سوٹ وی تے جراباں وی، تے فیر میری بیٹی ماشاءاللہ ہور وی زیادہ پیاری لگے گی۔ میں نا ٹوپی تہانوں ویسے جدوں لیاندی سی تھوڑی بس چیک کروائی سی وی ایداں دی لگدی اے ماشاءاللہ پہنی ہوئی، تے اج جیہڑی میں پوا دتی اے تے ہن شام تک انشاءاللہ پہنی رہے گی۔ تے ہن ایہہ نہیں اتارنی نہیں ہیگی، کیونکہ نالے ٹھنڈ وی جیہڑی کہہ رہے کہ کل نوں زیادہ سردی جیہڑی نا شروع ہو جانی اے، کیونکہ آہ دیکھو نا بدل جیہے بننے شروع ہو گئے آ، 2-3 دن ہو گئے۔ ماشاءاللہ جی، سوٹ تے میں ٹوپی جیہڑی نا پوا دتی ماشاءاللہ نویں، تے کداں دی لگدی تسیں ضرور دسنا۔ تے ماشاءاللہ ضرور کہنا میرے بیبی واسطے، ہے نا، بیٹے لئی۔ بسم اللہ۔ ٹھنڈ ہو گئی اے جی، ٹھنڈ۔ اج میری بیٹی نے فریش کیتی تے اس کر کے میں کہیا گرم سوٹ پانی آں تاکہ ٹھنڈ توں وی بچت رہے گی۔ تے لو جی، ایہہ جیہڑیاں جراباں تن جوڑے لئے سیگے تے گرم بڑے آ، تے ہن میں سوچ پئی کیہڑے کلر ایہدے پاواں۔ ہیں اماں جی، کیہڑا رنگ پائیے ایہناں چ؟ ایہہ، ایہہ، ایہہ۔ دسو، کیہڑا رنگ پانا چاہیدا؟ آہ نال رلدا کپڑا نا۔ ایہہ رلدا۔ چلو جی، ایہہ والیاں جراباں پانیاں۔ تے ایہہ جراباں جیہڑیاں نا میں اس وجہ توں لئیاں سی، اندر دیکھو تولیے طرح تے گرم جراباں موٹیاں۔ تے کہ جیہڑیاں پہلے دی جراباں پاؤندی سی نا، اوہ ہیگی گرمی آلیاں، پتلیاں سیگیاں تے صبح صبح نا ٹھاری جاندی سی تے جتی پاؤندی نہیں سی بند اپر دی، چلو بندہ گرم پیر ہو جاندے، تے صرف کلیاں جراباں پاؤندی سی، اوہ وی ٹھاری جاندے سی پیر۔ اس کر کے فیر میں کہیا گرم جراباں جیہڑیاں نا ہن سوہنیاں، پیر وی نگھے رہن گے ایہدے۔ تے جتی جیہڑی نا ایہدی ہیگی تھوڑی کھلی آ، اوہ وی اتر جاندی کسے۔ شام وی ہو گئی، ٹھنڈ وی ہو گئی تے میں امی نوں تے جنت گل نوں نا میں اندر پا دتا، بسترا وچھا دتا تے جنت گل نوں میں سلا دتا، سلا کے امی دے نال پا دتا۔ میں کہیا ہن امی ایہہ ستی پئی اے، ہن تہانوں تنگ وی نہیں کرے گی تے نہ گرے گی تھلے۔ تے ہن میں دھیان رکھن دے۔ تے میں جیہڑا نا میں کہیا ہن کم شم جیہڑا کر لینی، کاکی دے کھلونے وی باہر پئے سیگے تے سرہانا وی، ایہہ اندر رکھ لینی آں۔ ہن تریل دا وی ٹائم ہو گیا، فیر تریل ڈگی نا تے فیر ہر چیز گلی ہو جانی، گدا سرہانا وی۔ کل اک گدا باہر پیا رہ گیا تے گلا ہو گیا سی۔ تے صبح دی لائٹ گئی ہوئی اے تے لو جی، لائٹ جیہڑی نا ہجے تک نہیں آئی۔ ٹائم 4:30 دا ہو گیا وا تے صبح دی گئی تے شام دے 4 وج گئے تے ہجے تک لائٹ نہیں، پتا نہیں کدوں آنی اے۔ تے ہجے میرے جیہڑے تھوڑے کمرے دے وچ روشنی دے وچ کم کرن والے اوہ ہوئے، میں کہیا لائٹ آوے تے فیر ہی میں کم کردی ہونی، تے جیہڑے باہر دے کم نیں اوہ کر لوں، کیونکہ ہجے باہر نا روشنی ہیگی اے۔ دو تن دن صاف نہیں نا کیتا تے مدھانی دے اپر مٹی کنی آ گئی اے تے نالے آ بیٹھن جیہی کیتی ہوئی چڑیاں نے، چڑی وی اتے بہندی۔ ایہہ جیہڑا آہ دیوا اے نا، ایہدے وچ تیل وی ختم ہویا تے میں کہیا گندا کنا ہویا، ایہنوں وی صاف کر لینی اے۔ تے جدوں اسی ایتھے نویں نویں آئے سی نا، تے اودوں لائٹ نہیں ساڈے، بجلی ہے نہیں سیگی ساڈے کول، تے فیر اسی ایہہ بالدے ہوندے سیگے۔ تے ہن تک جیہڑا نا استعمال کردے آں، بس ایہدے وچ نا تیل ختم ہو گیا سی۔ اگ لگانی تے ایہدا آہ جگہ توں ڈھکن کھل جاندا اس طریقے نال، تے وچ تیل بھر دئی دا۔ ہاں، نال ویسے آپشن we ہیگا، کل نال مطلب کہ ٹنگ دئیے اک تھاں تے۔ لو جی، مغرب ہو گئی اے تے ہجے تک جیہڑی نا لائٹ نئیں آئی، صبح دی گئی ہوئی اے۔ تے امی کہندے کمرے چ نا ٹھنڈ آ تے مینوں نا کولے بنا کے دیو لکڑیاں دے، تاکہ اندر نا کمرہ نگھا ہو جائے گا۔ تے ہن کولے بنانے آں تے فیر اگ بال کے تے فیر اندر لے کے جاواں گے کولے، تاکہ کمرہ وی نگھا ہو جائے گا تے امی جی نوں ٹھنڈ نئیں لگے گی۔ تے ہنیرا جیہڑا نا بہت زیادہ ہو گیا، کمرہ بالکل ہنیرا گھپ ہو گیا۔ تے جنت گل نا ستی ہوئی اے تے جدی اوہدی اکھ کھلی ڈرنا نا تے فیر روئے گی۔ تے اس کر کے میں کہیا کہ نا لالٹین جیہڑی اے نا اوہ اندر بال کے ٹنگ دینے آں تاکہ کمرے چ نا روشنی رہے گی تے اماں جی کول وی روشنی رہے گی تے نا جنت جیہڑی اے ڈرے گی نئیں۔ میں لالٹین ٹنگ دتی اے، روشنی ہو گئی کمرے چ۔ نئیں، اورلے پاسے لاؤ، اس تے تل تے۔ اس طرح؟ ہاں، اورلے تے، اس تے۔ ہن ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے۔ یار، اس طرح کریے، میں پتہ تاں کراں جا کے بھئی بجلی کیوں نئیں آ رہی، ہیں؟ باہروں کسے کول پچھیے، دسیے تاں سہی بھئی شاید اپنے ٹرانسفارمر دی کوئی ڈیاں شیاں نہ سڑ گئیاں ہون، ڈگ گئیاں ہون یا کوئی رولا، ہیں؟ ایدھر تاں ہن تاں نہ پانی منہ ہتھ دھون واسطے، نہ کلی کرن واسطے، نہ ہتھ دھون واسطے، ایدھر تاں مر جاواں گے آپاں۔ سویر دی گئی ہوئی اے تے 6 وج چلے تے اجے تک بجلی کوئی نئیں آئی۔ صبح پتہ نئیں، تقریباً دوپہر ٹائم دی گئی۔ اوہی نا، 12، 1 وجے دی گئی ہوئی اے۔ ہاں۔ الحمدللہ جی، لائٹ وی آ گئی اے تے ساڈے نا اصل چ، کی ناں، ٹرانسفارم جیہڑا نا، اوہدی نا ڈی سڑی ہوئی سیگی۔ اوہ ہن بجلی والیاں نے فون کیتا تے اوہ ہن صحیح کر کے تے گئے آ۔ ہن لائٹ جیہڑی باہرلی بال لینی۔ کیونکہ پانی ذرا وی نئیں ہیگا۔ برتن نا دھون والے اوہ ہجے تک ساڈے پئے آ، صرف پانی نئیں ہیگا سی، اس کر کے ٹینکی ویہلی پئی سی۔ الحمدللہ جی، رات دا کھانا شانا وی اسیں کھا لیا تے کولے وی بن گئے آ تے ہن اماں جی نوں دیواں گے اگ۔ تے اس توں پہلے جیہڑا نا اٹاں دے روڑے جیہڑے نا اوہناں نوں دھو لینے، کیونکہ اوہ مٹی لگی ہوئی باہر پئی اے۔ تے فیر دھو کے تے اس توں بعد اندر رکھ کے تے فیر کڑاہی چ کولے پاواں گے تے اندر رکھاں گے۔ ہاں جی، امی نے مذاق کیتا تھوڑا جیہا۔ روڑے دھو لئے؟ ہاں جی۔ دکھا۔ واہ، بڑی صفائی پسند اے۔ مٹی فیر اندر جانی، میں اینی صفائی کیتی۔ وی ستی پئی اے اجے تک، ماشاءاللہ۔ کیویں رکھنے آ؟ او ایداں اگے آمنے سامنے کر کے رکھ، بس ایداں۔ صحیح اے، چھڈ دے۔ واہ جی واہ، موٹے موٹے کوئلے ہو گئے ہیں۔ ہاں جی۔ او نا نا، توڑ نہ، موٹے ای رہن دے، اگ تھوڑی دیر چلے گی۔ چلو صحیح۔ ضائع کیوں کر رہی ایں، اللہ دی بندگی؟ ایدھروں چک کے الٹا رکھ تے اودھروں اگ پا، او پھوکنی نال پا، چمٹا چھوٹا اے، اللہ دی بندیا، ہتھ سڑنا۔ دا ہن عقل آئی، تھوڑا ہور چک، چھڈ دے، چل پا پا، میں پھڑیا۔ اوتھے اندر بہہ کے سیکنے آں، نالے گپاں شپاں ماردے آں، نالے امی نوں کہنے آں کوئی بادشاہ دی گل ای سنا۔ گرم زیادہ اے؟ اور لے، میرے لے، چھڈ، ادھر چھڈ دے، کپڑا مینوں دے، میں لے جانا چک کے۔ لے۔ لے، ہسی جاندی۔ سوار کے لے کے جاؤ۔ میں پھڑ، کپڑا چھڈ دینا، 1 منٹ۔ کوئی چیز سڑدی پئی۔ کی سڑدا پیا؟ چھڈ دے، اینی اک ساری گل اے۔ ایویں ڈردی پئی اے۔ منہ انج کیتا ہویا سی کہ جیویں۔ لو ماں۔ کیتا سی جیویں میز تے استری پئی ہوندی ایہنے کڑاہی چکن لگیا، گرم اے کہ۔ تیرے بنھے آ، توں چا۔ تے میں ای چک کے لے آیا ماں۔ دیکھو تے صحیح، استری ورگا۔ استری ورگا منہ اے ایہدا۔ استری وی پرانی چائنا دی۔ لو امی جان، ہن اگ وی سیکو تے نال بادشاہ دی کوئی گل سناؤ۔ بادشاہ دی گل سناؤ، اجے اگ سیکن ڈئے آ تے ہلے وی اتے سیکن ڈئے۔ ہن اس طرح کریا جے، ادھر ویکھو امی، ہتھ وی سیک لو، پیر وی۔ جدوں سون لگو، منجی دے تھلے کہوو تاں منجی دے تھلے کر دیاں گے اگ، تہاڈی کمر نوں سیک آ جائے گا۔ کمر نوں سیک کی گھٹ ہونا، منجی سڑ جانی۔ ہاں سچ، منجی نیویں اے امی تہاڈی، ایتھے بہہ کے سیک لو۔ ہاں، ایتھے ای سیک لو بھائی آ۔ بھائی نے اک دن ایداں کیتی، منجی تھلے دوسرا کڑاہیا رکھ لیا وی اس طرح ڈھوئی نوں سیک پہنچدا۔ ددھ لین چلے امی۔ ڈھوئی دے تھلے نا رکھ لیا کڑاہیا، یعنی منجی دے تھلے، وی ڈھوئی نوں سیک پیندا رہوگا، ٹھنڈ سی۔ اوہ آرام نال نا سیکدا سیکدا اوہناں نوں پتا ای نہیں چلیا، سو گیا۔ جدوں ستے ستے نا منجی دھک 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 کے اخیر تے اگ لگ گئی، منجی نوں وی اگ لگ گئی، بسترے نوں لگ گئی، نال ای آپ وی سڑ بھج کے مک۔ ہاں، مینوں لگدا اوہنے بوٹی پیتی سی نا۔ آ وی تھوڑا جیہا سیک پوے بندے نوں، جا کے تینوں کسے ایویں جھوٹی کہانی سنائی اے۔ اگے وی توں اک واری سنائی اے، بس کیتا کر یار، تیری مہربانی، بس کیتا کر۔ اگے سردی بڑی پینی تے تیرے گلاں توں ہور سردی ودھ جانی۔ چپ کر۔ میں قسم نال خبراں چ سنیا سیگا۔ اوہ وی جھوٹ بولدے، خبراں پاکستان دی تینوں پتہ کدی سچیاں ہوئیاں؟ اللہ جانے وی۔ بارش فیصل آباد وسے تے خبراں چ ملتان دسدے۔ کیوں امی؟ منجی سڑی ہوئی دکھائی سی۔ او ویسے منجی منجی باہر سڑ سڑ گئی ہونی، او اٹھ گئے ہونے، او وچارے نوں توں مار دتا۔ خوف خدا کر یار، تیری مہربانی، تیری مہربانی، کوئی رب توں ڈری کر۔ لے، خبراں نال توں وی رل گئی ایں۔ میں تاں ویکھ کے گل کیتی اے۔ چل بس کر۔ ہاں جی، ایداں دیاں نا مزہ ای، ایداں دیاں کوئی پتا نہیں جھوٹیاں کہ سچیاں گلاں ایداں دیاں۔ تے پر گلاں باتاں کردے نالے دوسرا اگ سیکدے آں۔ تے اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ماشاءاللہ، میرا بیٹا اٹھ گیا۔ ایہہ ماشاءاللہ کدوں دی ستی تے ہن اٹھی۔ ایہنے ہن رات 12 وجے تک آپاں نوں ذلیل ای کرنا۔ بس، ہاں، بلارا ہویا تاں ٹھیک ای۔ ہاں، بلارا مینز کہ شور ہویا اے جی۔ امی دی گلاں دی اکثر سمجھ نہیں آندی بھیناں نوں۔ ہاں جی۔